الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا آج کے پروگرام کی تمام قسطیں بھی مل سکتی ہیں۔ تمام علماء کرام کی قسطوں کا ویل مرکز رامان قسط ہاؤس نیو لاری اڈا والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور سبحان ربك رب العزة عما يصفون وسلام المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل صد احترام علماء کرام، محترم بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، اج دے اس جلسے دے انعقاد دا مقصد تساں احباب دا اللہ کریم دے گھر وچ کٹھا ہونا، ساری حاضری اس سلسلہ دے اندر ہوئی ہے کہ سارے ایک عزیز نو اللہ کریم نے حفظ قرآن مجید دی سعادت نال نوازا ہے۔ اس خوشی وچ اج دے قرآن و سنت دے این بیان کرن دا سنن دا اہتمام کیتا گیا ہے۔ میں اس عزیز واسطے دعا گو ہاں اللہ کریم قرآن مجید دے حفظ تو بعد
قرآن مجید دا فہم علم قرآن مجید تے نال نال عمل کرن دی توفیق عطا فرماوے، اور اس عزیز دے اس عمل نو اس دے اپنے واسطے، اساتذہ کرام واسطے، والدین واسطے، ادارے دے معاونین واسطے، مدرسے نال ہر لحاظ نال جڑے مخلص لوگ ہیں انہاں واسطے اللہ کریم نجات دا ذریعہ بناوے۔ فصیح اللسان بے فضل العلیم حضرت مولانا عبدالحلیم صاحب تساں احباب دی خدمت دے اندر اپنے جوہر پارے پیش فرما گئے ہیں، میں بھی چند معروضات حاضری دے پیش نظر عرض کرنیاں۔ وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب۔ ساڈے اس معاشرے اور ماحول وچ جتنی زیادہ ضرورت امن اور سکون دی ہے، شاید اس تو زیادہ پہلے کدی یہ لوڑ نہ رہی ہوئے۔ ہر بندہ پریشان ہے، بھرا بھرا نال دل نہیں پیا رلدا، اولاد والدین دی فرما بردار نہیں رہی، برادری دی آپس دے اندر مخالفت، قوم قبیلے والاں دے آپس دے اندر جھگڑے، ایک دوجے دے قدم چھکن واسطے تیار کھڑوتے ہیں، خیر خائی کرنا لے بندے گھٹ گئے ہیں۔ ماحول دے اندر امن کیویں آسی، سکون کیویں آسی، چین کیویں آسی، آپس دے اندر دل کیویں جڑ سن، دل کیویں رل سن، اس دا راز کے ہے؟ احباب یاد رکھے، معاشرے دے اندر جڑیاں خرابیاں پھیل دیاں، بد امنیاں پھیل دیاں، بد سکونیاں جنم گھنیاں، ان دی وجہ معاشرے دے اندر وسن والے افراد ہیں۔ جے کر ماحول وچ وسن والے بندے ٹھیک ہوویں، جے کر ماحول وچ رہن والے آدمی ٹھیک ہوویں تا معاشرہ کدی خراب تھی سکدا ہے؟ نہیں تھی سکدا۔ معاشرہ ٹھیک تا ہو سی، ماحول ٹھیک تا ہو سی، سوسائٹی ٹھیک تا ہو سی کہ ماحول وچ وسن والے بندے ٹھیک ہوویں، تے بندے تا ٹھیک تھی سکدے ہیں کہ بنداں دے دل ٹھیک ہوویں۔ جیرے بندے دا دل ٹھیک نہیں او بندہ آپ ٹھیک نہیں، جیرا بندہ آپ ٹھیک نہیں او ماحول نو ٹھیک کدی نہیں رکھ سکدا۔ اج جتنی ضرورت ہے انساناں دے دلاں دے ٹھیک کرن دی، اتنی شاید ضرورت اج تو پہلے نہ رہی ہوئے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمائے، الا ان فی الجسد لمضغہ اذا صلحت صلح الجسد کلہ وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ أَلَا وَهِيَ الْقَلْبُ او کما قال علیہ الصلوۃ والسلام۔ آپ نے فرمایا، لوگو خبردار، دھیان نال سنو، توجہ کرو، اللہ دے محبوب کے ارشاد ہے۔ آپ نے فرمایا، انسان دے وجود دے اندر ایک گوشت دا ٹکڑا ہے، او گوشت دا ٹکڑا خراب ہوئے تا سارا وجود خراب، او گوشت دا ٹکڑا ٹھیک ہوئے تا سارا بندے دا وجود ٹھیک۔ صحابہ کرام سن دے پین، آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم فرمایا ہے، جیرے گوشت دے ٹکڑے دے ٹھیک تھیون نال سارا وجود ٹھیک، جیرے گوشت دے ٹکڑے دے خراب تھیون نال سارا وجود خراب، او ہے کیرا الا وہی القلب، او بندے دا دل ہے۔ افسوس او جے معاشرے تے ماحول وچ اساں موجود ہیں جتھا لوگاں دے دل مردہ تھی گئے، دل اندھے تھی گئے۔ اللہ کریم نے کلام مقدس دے اندر انساناں دے دلاں نو جھنجوڑا ہے۔ فرمایا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔
فَكَأَيِّن مِّن قَرْيَةٍ أَهْلَكْنَاهَا وَهِيَ ظَالِمَةٌ فَهِيَ خَاوِيَةٌ عَلَى عُرُوشِهَا وَبِئْرٍ مُّعَطَّلَةٍ وَقَصْرٍ مَّشِيدٍ۔ آیت نمبر 45 سورۃ دنا سورۃ الحج 17واں 12۔ اللہ فرمیندے نے کئی بستیاں میں اللہ کریم انہاں کو ہلاک کر کے رکھ دیتا، تباہ و برباد کر کے رکھ دیتا۔ اللہ کریم غلطی کے لیے فرمایا وہی ظالمہ، بستیاں ہن ظلم کرن والیاں، یعنی بستی دے راون والے لوگ ظالمن، میں اللہ کریم انہاں کو چیر پاڑ کے تخت و تاراج کر کے نیست و نابود کر کے رکھ دیتا۔ فرمایا فَهِيَ خَاوِيَةٌ عَلَى عُرُوشِهَا، چھتاں ڈٹھیاں پئیاں، کندھاں ڈٹھیاں پئیاں، بستیاں اجڑیاں پئیاں، ہر پاسو ویرانی نظر آندی پئی۔ غرور تھا، نمود تھی، ہٹو بچو کی تھی صدا۔ غرور تھا، نمود تھی، ہٹو بچو کی تھی صدا۔ اور آج تم سے کیا کہوں، لحد کا بھی پتہ نہیں۔ کئی بستیاں میں اللہ اجاڑ سٹیاں، غلطی اپنی ہانے، قصور اپنا ہانے جو ظالمان۔ اللہ بس اکھے نا، جے کر کوئی بندہ دیکھے انہاں بستیاں وچ وَبِئْرٍ مُعَطَّلَةٍ، کھوہ تہن، لیکن کھوہ دے اتے پانی بھرن والا بندہ نظر نہیں پیا آندا۔ کھوہ تہن لیکن اجڑے پین، ویران پین۔ نمبر 2 وَقَصْرٍ مَّشِيدٍ، بڑے بڑے محل ویران تھے پین، مکان رہ گئے تے مکین نہیں رہے۔ نو شیرواں کے در پہ لکھا تھا باب سر، نو شیرواں کے در پہ لکھا تھا باب سر۔ اس منزل غریب کے ساکن کدھر گئے؟ اجڑیاں پئیاں۔ رب العالمین دا قرآن سورۃ العنکبوت، یہ میرے سامنے 20واں 12 تے آیت نمبر 40 سورۃ العنکبوت۔ فرمایا فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاصِبًا وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ السَّيْحَةُ وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضَ وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ۔ میں اللہ کریم نے جنہ جنہ بستیاں نو پکڑے ہیں، انہاں دے اپنے گناہاں دی وجہ تو کئی تا بستیاں ہن کہ میں اللہ کریم نے پتھراں دیاں دھاری بھیجی، جکڑ پتھراں دے آ گئے ہیں، پتھراں نال نشانہ بنایا گیا ہے، تباہ و برباد تھی کے رہ گئے۔ تے کئی بستیاں ہو جائیاں، جبریل امین نے چیخ ماری، کلیجے پھٹ گئے، کندے پردے پھٹ گئے، تے بھیجا انہاں دا کنا دے رستے تو وہ کے بہر نکل آئے ہیں۔ تے کئی بستیاں ہو ہن کہ میں اللہ
انہاں کو زمین دے اندر جیندا لہا چھوڑا تے کئی ہن میں اللہ پانی دے اندر انہاں نو غرق کر چھوڑے پروردگار جنہاں دے اوتے تے پتھراں دیاں دھاری بھیجی جبریل چیخ ماری کلیجے پھٹ گئے اللہ جیندا زمین دے اندر چلا آئی اللہ پانی دے اندر غرق کی دئی اے ظلم تا نہیں فرمایا نہیں میں اللہ دا ظلم دے ارادے تو بھی پاک ہاں آنکھو چا اللہ راضی تھی وہ سی اللہ ظلم دے ارادے تو بھی جنہ دا ایمان پکے ہوئے جواب دے میں جنہیں نہیں پڑھے دے میں نو شاکے اللہ ظلم دے ارادے تو بھی جے کر اے عقیدہ نہ ہویا نا ساڑی کتاب میں مسئلہ لکھا پہ جرا اللہ کو ظالم چاکے ایمان دے دائرے چو نکل ویسی اللہ کریم تا ظلم دے ارادے تو بھی اچھا ظلم دے ارادے تو بھی ظلم دا ارادہ ہی اللہ نہیں کرے دا اللہ انہا کو جو تباہ کیتے ہی ظلم تا نہیں اکھے نا میں اللہ کریم انہا نال ظلم نہیں کیتا بلکہ ولیکن کانوا انفسہم یظلمون اپنے نال آپ زیادتیاں دے ظلم کرے نہن تا تباہ و برباد ہے اللہ اچھا ہوتا تباہ و برباد تھی گئے اگلی گل کے لیے اللہ کریم فرمینے اگلی گل احباب دل دماغ حاضر رکھے رب العالمین فرمینے ہوتا تباہ و برباد تھی گئے نام و نشان میں اللہ کریم مٹا دیتے ہیں او بعد ہی جامن والے لوگوں او میں اللہ کریم تارے دلہ دے دس سکرے وہاں فرمایا افرم یسیرو فی الارض فتکون لهم قلوب یاکلون بها او آذان یسمعون بها فإنها لا تعمل الابصار او مکے والے ہو آپ صلی اللہ علیہ وسلم دے رستے وچ کنڈے وچھاون والے ہو امام الانبیاء کو پتھراں دا نشانہ بناون والے ہو میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے قتل دے منصوبے بناون والے ہو تساں جڑے شام دے علاقے جویں دے ہو کاروبار کرن واسطے تجارت واسطے آندے دیویں دے ہو انہاں وستیاں دے کولو گزر دے ہو لیکن عبرت حاصل کیوں نہیں کیتی نہیں چلے پھرے زمین وچ اللہ فرمائے دے دلاں نال سوچے نا تے کنا نال سنے نہ چاہا کتنے عبرت دے نشانے موجود ہیں عبرت دی علامتاں موجود ہیں سبق حاصل کرن دے نمونے موجود ہیں انہاں بستیاں اجڑیاں ہوئیاں گڈے دے بھی پین وادی مکے والوں عبرت حاصل نہیں ہوئی اللہ عبرت کیوں حاصل نہیں ہوئی فرمایا فإنها لا تعمل الابصار اجڑیاں ہوئیاں بستیاں بھی دے دے پین ویران کھو بھی دے دے پین اجڑے محلات مکان بھی دے دے پین لیکن عبرت کیوں نہیں ہوئی اللہ فرمے دے اکھیاں دھیاں نہیں دل اندھے تھی گئے اکھیاں نال تا دے دے پین لیکن فیدہ تا تھی ویا جو دل دی نظر نال نے کھینا ولیکن تعمل قلوب التی فی الصدور اکھیاں دھیاں نہیں ہویا دل لوگاں دے اندھے ہو گئے تے کام تاں بن دے جو دل سجاکا ہوئے ان توڑا کی میں خیال ہے تو سمار کا میرے ڈیٹھے تا بیٹھے ہو دل توڑے میرے پاس متوجہ ہیں کہ نہیں اکھیاں تا کھولی ہوئی دل ہی کھولی بیٹھے ہو کہ نہیں ہاں خیال کرے کم بنتا بھی تا ہے جو دل دی توجہ میں حضرت سلطان العارفین باہو سلطان رحمت اللہ تعالی علیہ فرمینن مکے گیوں تے کہ پھل پائیو سکھائیو ہنر بازی ہو تسبیح ہاتھ وچ پکڑ مسلح تے بنیو پاک نمازی ہو سادہ کپڑے گل وچ پاویں تے آنکھن لوگ حجازی ہوں جب تک سینہ صاف نہ ہوئے باہو جب تک سینہ صاف نہ ہوئے باہو رب کدی نہیں ہوندا راضی ہوں
ماحول تاں ٹھیک ہو سی کہ بندہ ٹھیک ہوئے تے بندہ تاں ٹھیک ہو سی جو بندے دا دل ٹھیک ہوئے افسوس ہے لوگاں دیاں اکھیاں تا دیکھ دیاں پئیاں لیکن لوگاں دے دلاں دی توجہ نہیں رہی اللہ فرمائیں فإنها لا تعمل الأبصار اکھیاں لوگاں دیاں دھیاں نہیں رہیاں اکھیاں نال دا دیکھ دے پین وسیاں اجڑیاں پئیاں ویران تھیاں پئیاں لیکن دل دی نظراں نال دے تھے نہیں ولکن تعمل القلوب التي في الصدور دل اندھے تھی گئے نا اج ضرورت ہے بندے دا دل سجا کا تھی ونجے ہن خیال کرے یہ تو میں تمہیدی کلمات عرض کیتے ہیں نا ہن توجہ کیڑے بندے دا دل مردہ ہے تے کیڑے بندے دا دل جیندہ ہے یہ فرق دسنا تھوڑا کیویں خیال ہے دل جیندہ ہونا چاہیے کہ نہیں دل جیندہ ہوئے دل دیکھنا نہ ہوئے دل کیویں جیندہ تھی سی خیال کرے حباب پہلی گل جیڑا بندہ اللہ دی نافرمانی کیتی رکھے گناہ کیتی رکھے تے اس امید نال کیتی رکھے جو بعد توبہ جا کرے ساں این بندے دا دل مردہ ہے این بندے دا دل خیال کرے جیڑا بندہ توبہ دی امید تے گناہ کیتی رکھے ہوں بندے دا دل مردہ ہے ایک تہے ایویں اتفاق نال کوئی غلطی تھی گئی ہے بندہ بھولے کے نال گناہ کر بیٹھے ود معافی چمنگیس اے مسئلہ نہیں مسئلہ اے بیٹھا عرض کرے نہ جان بوجھ کے گناہ کریں دا بھی ہے جان بوجھ کے اللہ دی نافرمانی کریں دا بھی ہے جان بوجھ کے رب کائنات دی بغاوت کریں دا بھی ہے جان بوجھ کے نمازاں چھوڑی کھڑے جان بوجھ کے زکاتاں نہیں دیندا جان بوجھ کے ڈامے نہیں کڑھیں دا جان بوجھ کے قرآن تو کنڈ کی جی کھڑے اپنے سامان نال پیسے نال دے مال نال گودام بھرے ہوئے نا جان بوجھ کے حج گن سے نہیں بھی آویندا آنکھوں سے ملک صاحب نمازاں پڑھے ملک صاحب روزے رکھے کر مہربانی کر خان صاحب اللہ دے قرآن دی تلاوت کی دی کر آکھے بادشاہ اللہ غفور رحیم یہ بندے دا دل مردہ ہے جیڑا توبہ دی امید تے گناہ کیتی رکھے بعد توبہ جا کرے سا اے پہلی نشانی ہے دل دے مردہ ہومن دی اللہ تے ای امید تے گناہ کرے دا بھی ہے جو توبہ جا کرے سا اے نہیں سوچا جو سادہ ویتبار کوئی نہیں سورۃ النساء رب العالمین دی لا ریب کتاب اے میرے سامنے پنجواں سپارہ کھلا ہوئے ہے رب العالمین نے منظر بیان فرمایا ہے اللہ اے سورۃ النساء کھولی بیٹھا تے آیت نمبر 17 فرمایا انما التوبۃ علی اللہ للذین یعملون السوء بجہالۃ ثم یتوبون من قریب فاولئک یتوب اللہ علیہم فکان اللہ علیما حکیما توبہ قبول کرنا اللہ دے ذمے ہے اللہ توبہ قبول کرے سی تفضلاً اپنے ذمے چلایا سا میں توبہ بندہ دی قبول کرے سا لیکن کیویں فرمایا للذین یعملون السوء بجہالۃ جڑے نادانی دی وجہ تو بے وقوفی دی وجہ تو گناہ کر بیٹھن لیکن ثم یتوبون من قریب جلدی توبہ جا کریں نا غلطی تھی بھی گئی ہے نافرمانی تھی بھی گئی ہے جلدی توبہ جگی جی نے فرمایا فاولئک یتوب اللہ علیہم وکان اللہ علیما حکیما میں اللہ کریم انہاں دی توبہ قبول کرے نہ ہونا جڑے غلطی نال گناہ کر باویں نا بھلے کے نال گناہ کر باویں نا تے گناہ کر کے توبہ جلدی کر گھنن تے ای نیت نال توبہ کیتی ای نیت نال گناہ کیتا وقت توبہ کرے سا چا مرن تو پہلے توبہ جا کرے سا
ای بندے دا دل مردہ تھی چکے. فرمایا وَلَيْسَتِ التَّوْبَةُ لِلَّذِينَ يَعْمَلُونَ السَّيِّئَاتِ. انہاں بندہ دی کوئی توبہ قبول نہیں جڑے نافرمانیاں کرے دے رہندن، گناہ کرے دے رہندن تے گناہ کرے دے موت دا ٹائم آ گئے. گھنگرو کھڑکدا پیا ہے، سکرات لگ گئے، پیرا ضرور نکلیں گوڑے چوں رانا تے پیڑ دے سینے چوں روح پہنچ گئی ہے گھنڈی دے ہوتے. اللہ فرمائیں حتی اذا حضر احدہم الموت قال انی تبت الآن. تے جڑے روح گھنڈی تے نرگڑ تے پہنچ گئی ہے، تلوہ وجود بے جان تھی گئی ہے، ٹھڈا تھی گئی ہے. تے ہن بندہ دے اللہ میں توبہ کرے نا، اے جے بندے دی توبہ کوئی قبول نہیں. اور کا سن دے بیٹھے ہو مردے ویلے آخر میری معافی جی. ہی کہ توبہ ہونی نے ڈرائیور والی، او توبہ نا ڈرائیور والی توبہ دا پتہ ہی وے نہیں تے سفر کریں دے اللہ راضی ہونے پتہ کو نہیں. جیرے ویلے ڈرائیور ڈاٹ سان دے بس چلاون لگ دے نا، سٹیرنگ تے باندھن نا دے دیو کان نہ پہنے نا تے واجے ویلے گڈی ٹور پئی تے نور جہان دی کیسا لا رہی تھی. یہ ڈرائیور دی توبہ ہے. سچ بیٹھا تھا ہاں نہ نہیں کرنے دے پتہ کا کوئی ڈرائیور والی توبہ ہی قبول کو نہیں. بندہ ڈرائیور والی توبہ کرے کان چ نپے اگو گیا تو اللہ دی نافرمانی شروع کر دی. ایک توبہ ہے، یہ مذاق ہویا. ہک تے نمبر 2 بندہ مردے ویلے توبہ کرے جے ویلے سکرات لگ ونجن اون ویلے دی توبہ ہی کوئی قبول نہیں. سورت دنا سورت یونس رب العالمین نے مسئلہ سمجھایا ہے سورت یونس وچ حتی اذا ادرکہ الغرق قال آمنت انہ لا الہ الا الذی آمنت به بنو اسرائیل وانا من المسلمین. آیت نمبر 9 سورت یونس 11-12. جیرے ویلے ظالم فرعون نو ٹبیاں آیاں بحیرہ کلثم دے اندر دریائے نیل دے اندر حضرت موسیٰ علیہ السلام دے پچھوں میں دا بھی ہے اپنی فوج تے جماعت دے لشکر کو نال لاگے. او منظر بھی قرآن پاک بھی جو سنی ونجے. اللہ فرمائے فلما تران جمان قال صحاب موسیٰ انا لمدرکون. آیت نمبر 61 سورۃ الشعراء 19-12. حضرت موسیٰ علیہ السلام رب العالمین نے فرمایا ہے راتوں رات اپنی قوم کو گھن کے دیتھوں ٹروانا. حضرت موسیٰ علیہ السلام قوم کو نال لائے ویندے پین ٹرے ویندن تے جرولے فرعون کو پتہ لگے اپنی ساری قوم تے قبیلے کو نال لاگے پچھوں دور بھی ہے. ہن حضرت موسیٰ علیہ السلام تے انہاں دی قوم کو فرعون دا لشکر بھی پچھوں پہنچ جائے ہے. اللہ فرمائے فلما ترال جمان دوہاں جماعتاں ایک دوجے کو لے گھتے. حضرت موسیٰ علیہ السلام دے سنگتیاں نے ڈٹھے پچھوں فرعون پہنچ آئے اپنی فوج کو نال لاگے تے فرعون تے ان دی جماعت بھی ڈٹھے. حضرت موسیٰ علیہ السلام تے ان دی جماعت نے پکڑے گئے نا اگو دریا دیاں موجاں پچھوں فرعون دیاں فوجاں پکڑے گئے. رب العالمین نے منظر بیان فرمایا قال اصحاب موسیٰ انا لمدرکون. حضرت موسیٰ علیہ السلام دے ساتھی بول بے اللہ دی قسم ایسا پکڑے گئے
حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ تعالی علیہ فرمیندے ہیں اس مقام تے حضرت موسیٰ علیہ السلام دے ساتھی گھبرا گئے، اج پکڑے گئے ہیں، کوئی بچن دی صورت نظر نہیں پیاں دی، اگوں دریا دیاں موجاں پچھو فرعون دیاں فوجاں، اگوں تے قدم ودھے نے تاوی موت ہے، پچھو تے قدم ہٹے نے تاوی موت ہے، اگوں تے وینے دریا دیاں موجاں سگوں نگل ویسن، یہ پچھو تے ہٹ دے فرعون دیاں فوجاں کھا میں سن۔ حضرت موسیٰ علیہ السلام نو آکھن لگے اِنَّا لَمُدْرَكُونَ، آج تو ساں پکڑے گئے ہیں، چلو پہلے فرعون تے اون دی ساری قوم تے قبیلے دی غلامی کریں دے آسے، انہاں دے کمی بن کے زندگی گزرے دے پہ آسے، خدمتہ کریں دے آسے، چلو جان تا باقی یہی ہن تا جان میں دیئے پھس گئے۔ اللہ کریم فرمائیں قَالَ كَلَّا، حضرت موسیٰ علیہ السلام تسلی دیتی، او میری قوم تساں تا موجاں تے فوجاں گڈے تھے پے ہو تے میں موسیٰ علیہ السلام دا اللہ نال یقین جڑا کھڑا ہوتا ہے۔ قَالَ كَلَّا إِنَّ مَعِيَ رَبِّي سَيَهْدِينِ، خبراں دے کہ وہ میرا پروردگار میرے نال ہے، اللہ جے کا رستہ دسن تے آیا موجاں دے فوجاں دے وچوں بھی رستہ بنانے سی، ایمان اور اللہ دا نام اچا چوے، ای مشکل ٹائم حضرت موسیٰ علیہ السلام دا یقین کہندے نال آئی، جڑے اللہ کو منے دے اونچا بولن، جڑے نہیں منے دے اونچا نہ بولن۔ حضرت موسیٰ علیہ السلام دا یقین ای ٹائم کہندے نال آئی، اونچا اللہ راضی ہونے کہندے نال آئی، مخلوق نال نہ مویاں نال نہ جیندیاں نال کہیں درخت نال تھلے نال نہ انما یا ربی رب کعبہ دی قسم، اللہ دے نبیاں دا عاشق او بندہ ہے جدا یقین بھی نبیاں والا ہوئے، اوکھے ویلے یقین کہندے نال ہوئے اللہ نال، اے نبیاں دا عاشق ہے۔ اساں دا یہ دعوت میں دینی ہے، عقیدہ بھی نبیاں والا بناؤ، عمل بھی اللہ دے نبیاں والا بناؤ، اللہ اللہ تے بندہ کامیاب تاں تھی سکدا ہے جو عقیدہ بھی نبیاں والا ہوئے، عمل بھی نبیاں والا ہوئے۔ اوکھے ویلے حضرت موسیٰ علیہ السلام دا عقیدہ انما یا ربی سیہدین، میرا پروردگار میرے نال ہے، آپ کوئی رستہ بنانے سی۔ اللہ کریم فرمائیں فَأَوْحَيْنَا إِلَى مُوسَىٰ أَنِ اضْرِب بِّعَصَاكَ الْبَحْرَ، اسا حضرت موسیٰ علیہ السلام نال گل بات شروع کر دیتی، وہی نازل جنگی دی، میرے کلیم ہاتھ والا سوٹا مارو پانی تے مارا، تو سن زمیندار لوگ ہو، تو تجربہ ہے، ہاتھ دے اندر سوٹی ہوئے تے بندہ واندے پانی تے مارے، سوٹی پار تھئی وے دیئے پانی مل وے دے، ٹھیک ہے مارکا ٹھیک ہے، سوٹی کراس کر گئی پانی وقت مل گیا، میرے پیغمبر سمندر دے ہاتھ دے سوٹی مارو، حضرت کلیم نے سوٹی ماری ہے، بجائے سوٹی کراس سیون تو بعد پانی ملن دے، اللہ فرمائے فن فالا کا فکان کلو فرقن کالطود العظیم، سوٹا مارن دی دے رہی، رب العالمین نے وہاں سمندر دے اندر سکے 12 رستے بنا دیتے۔ آنکھو چا اللہ کر سکتا ہے، آنکھو چا اللہ اچھا اللہ قادر جو ہے، 12 قبیلے 12 سکے رستے، حضرت موسیٰ علیہ السلام قوم کو نال لا کے ٹر بین سکے رستہ وچ پار پہنچ گئے، فرعون بھی پچھوں آون لگے، رستے جو بنے پین، حضرت موسیٰ علیہ السلام کو خیال آیا ہے میں دوجی دفعہ سوٹا مارا پانی چل پوے تاکہ فرعون سارے پچھو نہ سکے، اساں پرلے کنارے دے فرعون این کنارے تے رہ وئے، میں دوجی وار سوٹا مارا تے پانی چل پوے، رب العالمین نے فرمایا وَاتُرُكِ الْبَحْرَ رَهْوًا، میرے پیغمبر سوٹا نہ مرے ان یار سکا رہمن دے،
واہ میں ڈالنا واتروں کل بہارا رہا سکا راون نے اللہ 12 رستے بنے بین پھر ان بھی پچھوں آوے سی بس ساڑے تو نکلن دا گیرا فائدہ اللہ فرمائے میرے پیغمبر علیہ الصلوۃ والتسلیم اے مسئلہ توڑا نہیں اے مسئلہ میرے سکا رہا ڈیو آئے فرعون اپنی قومی نال جیرے ویلے سکے رستان دے وچا لے جائے ہے اللہ فرمایا ہون سوٹا مار میرے پیغمبر حضرت کریم نے سوٹا مارا ہے سوٹا مارن دی دے رہی اللہ کریم نے سکے رستان پانی دی موجہ دے اندر تبدیل کر دیتا قوم بڑھن لگی فرعون کو بھی ٹوبیاں آئیاں اللہ فرمائے حتی اذا ادرکہ الغرق قال آمنت انہ لا الہ الا الذی آمنت به بنو اسرائیل وانا من المسلمین سورۃ یونس 11 آیت نمبر 90 کھولیم ٹوبیاں ناک تے منہ وچ فرعون دے پانی وڑے چیک مار گیا کھن لگا ہن میں منے دا آمن تو ہن منے نا انہو لا الہ الا الذی آمنت به بنو اسرائیل جے کو بنی اسرائیل مشکل کو شام من گئے حضرت موسیٰ علیہ السلام دی قوم والے جے کو حاجت روا من گئے میں بھی منے نہ جرے اللہ کو نظر نیاز دے لیک منائی نے اللہ کو میں بھی نظر نیاز دے لیک منے نہ جرے اللہ داتا ہے سارا دیا ضرورتاں نو پورا کرنے والے ہے میں بھی منے دا انا من المسلمین میں فرما برداراں وچوں بننا ہن مسلماناں وچوں بننا اللہ کریم دی طرفوں اعلان ہویا قال رب العالمین دی طرفوں اعلان آیا اچھا ہونا دے میں منے نا ایمان قبول کرے نا ہن میں کو معافی دے دیو ہائے ہن تو نہیں میں غلطی کرے دا رہی ہاں اللہ دی طرفوں جواب آیا آنا ہن تکڑا تھی نا شاباش ہمت کر پہلے داداؤنا میں انا ربکم الاعلی وڈا رب میں توڑا مشکل گشا حاجت روا میں ذرا جیاں ٹبیاں یا غڑتیاں یا تے ہون منے نا آنا تکڑا تھی شاباش ہمت کر فقد سیت قبلو وکنت من المفسدین ہون تو نہیں تا فرمانیاں کریں دا رہی ہیں بڑا فسادی بن کے رہی ہیں تے ہونا دے میں منے نا توبہ کرے نا اللہ واسطے جنڈو دیا باب دل دماغ حاضر رکھے خلاصہ دا کو سنا ون لگا جنہوں بندے تے موت دا ویلا ونجے اون ویلے توبہ کرے اللہ توبہ قبول کرے دا نہیں فرعون دی توبہ قبول تھئی اچھا بولو مارکا توبہ قبول تھئی نہیں تھئی کیوں نہیں تھئی موت دی علامات آ گئی ہن موت دیاں نشانیاں آ گئی ہن جڑے موت دیاں نشانیاں آویں بندہ توبہ کرے اللہ توبہ قبول نہیں کرے دا بندہ لوگ کیا دین بادشاہ بڈھے تا تھی ونڈے ہو جڑے ویلے بڈھڑے تھی گئے پیچھے داڑھی رکھے سوں بس کو بندے کو یقین ہے بھئی بندہ بڈھے پہ دی عمر کو پہنچ سی اللہ جوانی نہیں سنبھال سکتا اللہ دی قسم اسا بڑھڑیاں دے موڑھیاں تے جواناں دیاں لاشاں ڈٹھیاں والدین دیاں جھولیاں تے گوداں وچ جوان پتراں دیاں میتاں ڈٹھیاں اور یوں غفلت دے وچ عمراں ساری تے نہ سوچو یار بیگانا درندے جاگن پرندے جاگن ہگ سمگیے تو انسانا آسن قبراں اتے پوسن خبراں کیوں غافل تھیں دیوانہ کر یاد خدا
آمد باری نو نے سمجھ تو انسانا اللہ اللہ ایک سادہ بھی تمہار نہیں اب آپ پہلی گل یاد رکھے بندہ اس نیت نال گناہ کیتی رکھے جو بڑھڑا تھی ہم تا توبہ جا کرے سا وال چٹے تھے تا توبہ جا کرے سا وڈیری عمر دا تھی ہم تا معافی چمنگ سا این بندے دا دل مردے این بندے دا دل مردے در جوانی توبہ کردن شیوے پیغمبری وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار اصل توبہ دا جوانی دی توبہ ہے بندہ بڑھڑا تھی وے اکھے جی ہون تا میں توبہ تیب تھی گیا کر جو کچھ نہیں سکتا بھگاڑ بڑھا تھی آئی اکھے جی ہون میں بھیڑا کھانی چھوڑی تن کھا نہیں سکتا دن جو کونن ایک توبہ ہے اللہ راضی انہیں نراز تا نہیں تھی گئے مسئلے کوڑے کوڑے بیٹھا کرے نا اگو شک پوندے میں خفا تھی گئے تکڑے روے یہ پہلی نشانی بیٹھا رہے نا جلدی توبہ کرنا نبیاں دی سنتے کیا کھم جلدی توبہ کرنا نبیاں دی سنتے دلیل پوچھو رب العالمین دا قرآن مالک کائنات نے مسئلہ سمجھایا ہے یہ میرے سامنے سورۃ البقرہ کھلی ہوئی ہے پہلا بارہ مالک کائنات نے فرمایا حضرت آدم نو اما حوا نو آیت نمبر 35 وَقُلْنَا يَا آدم اسکن انت وزوجک الجنہ اللہ اللہ حضرت آدم علیہ السلام نو رب العالمین نے فرمایا اے آدم علیہ السلام تو بھی جنت وجرے تیری بیوی بھی جنت وجراوے شیطان کو اللہ لانتی بنا کے کٹ چھوڑا شیطان لانتی کیویں بنے اللہ فرمائے وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ اللہ کریم نے حضرت آدم علیہ السلام کو بناون تو بعد وجود تیار کرن تو بعد وجرڑے روپا چھوڑیے سارے فرشتوں نو اللہ کریم نے فرمایا حضرت آدم علیہ السلام دے سامنے سجدہ کرو تے ابلیس نو اللہ وکھرا حکم دیتا ہے تے بھی حضرت آدم علیہ السلام دے سامنے سجدہ کرنا ہے اللہ فرمائے فسجد الملائکۃ کلھم اجمعون 14واں پارہ سورۃ سورۃ الحجر اے میرے سامنے آیت نمبر 3 کھلی ہوئی ہے سورۃ الحجر دے 14واں پارہ سارے دے سارے فرشتے حضرت آدم علیہ السلام دے سامنے جھک گئے ابلیس انکار کر لیتا میں آدم علیہ السلام دے سامنے سجدہ نہ کریں دا رب العالمین نے فرمایا اچھا فاخرج منہا فإنک رجیم وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَىٰ يَوْمِ الدِّينِ نکل ونج مردود بے ایمان نا پاک پلیتا نکل ونج تھوں ایتا فرما بردار لوگاں دی جھائے نا فرمانا دی جھا نہیں اللہ مردود کر کے دھتکار چھوڑا فرمایا قیامت تک تیرے دے لعنت وستی راسی فرشتہ حضرت آدم علیہ السلام دے سامنے سجدہ کیتے کہ نہیں چپ کر بیٹھے ہو مسئلے سمجھ نہیں پہ آدھے فرشتہ سجدہ کیتا کہ نہیں کیتا فرشتہ تو حضرت آدم دے سامنے سجدہ کیتے انسان دے سامنے انسان کو فرشتہ دے کو سجدے کرنے دی اجازت ہے چپ کر بیٹھے ہو اللہ دے بندے ہو میرے حلقہ کو مسئلے دا پتہ کو نہیں نہ اساں تساں جبرائیل فرشتے دا سجدہ کر سکتے ہیں نہ میکائیل دا اسرافیل دا تے جڑا سارا بیلی اسرائیل ہوندا ہی نہیں فرشتے انسان دے سامنے جھک گئے لیکن انسان کو فرشتہ دے سامنے سجدے کرنے دی کوئی اجازت نہیں واہ واہ اللہ راضیوں نے انسان کو فرشتہ دے سجدے دی تا اجازت نہیں تھلے دے سجدے دی کیویں اجازت ہے فرشتہ دے سجدے دی تا انسان کو اجازت نہیں قبر دے سجدے دی کیویں اجازت ہے اے مسئلہ کیوں سمجھ نہیں آندا
متھا بناون والا اللہ سن دے پے ہو پتہ نہیں تولا کیویں عقیدہ میرے تائیں متھے دے نال سجدے دے لے گویں صرف اللہ اللہم ایاک نعبد ولک نصلی ونسجد پڑھ دینا دعائے قنوت وچ اللہ نمازاں بھی تیری رضا واسطے پڑھ دے ہیں عبادتاں بھی صرف تیری کرنے ہیں تے پروردگار سجدہ بھی صرف تیرا کرنے ہیں ابلیس لعنتی بن گیا نکل گیا اللہ حضرت آدم تے حوا کو فرمایا ہے تساں جنت جراؤ فَقُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا جنت دے اندر کھاؤ پیو جتنا کھاؤ جتنا پیو تیری مرضی لیکن وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ جتوں مرضیاں دیے کھاؤ تے جتنا مرضیاں دیے کھاؤ لیکن این درخت دے نیڑے نہیں ونجنا او کیڑا درخت ہے اللہ بہتر جاندا ہے اللہ دے حوالے کر چھوڑو علم ہے اللہ فرماندن فوسوس لهم الشیطان شیطان دا بہر نکل گیا ہے تے اما حوا تے حضرت آدم کو وسوسہ سٹا آکھن لگا حل ادلکم علی شجرہ میں تو کو دسینا اے اللہ جڑا منع کیتا ہے این درخت دے نیڑے نہیں ونجنا جی اس واسطے اللہ کریم منع کیتا ہے الا ان تکونا ملکین او تکونا من الخالدین جے کر تساں اے درخت کھادا جا تساں دوے فرشتے بن ویسو نمبر 2 ہمیشہ دی تو زندگی مل ویسی موت کو لو پاک تھی ویسو بس اے جڑے وسوسہ شیطان پائے اللہ کریم فرمینن اما حوا تے بابا آدم کھا بیٹھے اللہ سیاں کھا بیٹھے تے تا منع کیتا آئی فرمایا خبردار حضرت آدم دے بارے گل نہ کرے خبردار کوئی گھٹ ود لفظ حضرت آدم دے بارے توڑی زبانی چو نہیں کرنا چاہیے دا اللہ کریم کیوں اے رب العالمین دا قرآن کھولی بیٹھا فرمایا وَلَقَدْ عِدْنَا إِلَىٰ آدَمَ مِنْ قَبْلُ فَنَسِيَا وَلَمْ نَجِدْ لَهُ عَزْمًا اللہ تیرے سمجھاون دے انداز تو قربان ونیا اے میرے سامنے رب العالمین دی لارب کتاب اللہ اللہ مالک کائنات دا قرآن آیت نمبر 115 سورت طٰہٰ تے 16 بارہ اللہ فرمائن میں پکا وعدہ گھدا ہی حضرت آدم علیہ السلام تو این درخت دے نیڑے نہیں ونجنا تے وعد اللہ کیویں کھا بیٹھے اکھے فناسیا حضرت آدم علیہ السلام بھول گئے جان بوجھ کے انہاں نہیں کیتا بھول گئے جرا عالم الغیب ہوئے او بھولدا نہیں ہوندا جرا کڑا سنا وے ماں صلی اللہ بھول گیا ہے سنا وے نا جرا عالم الغیب ہوئے او بھولدا نہیں ہوندا تے جڑا بھول ونجے او عالم الغیب نہیں ہوندا حضرت آدم علیہ السلام بھول گئے نا کھا بیٹھے اما حوا وی رب العالمین فرمیندنا ولم نجد له عزما انہاں دے دل دے اندر میں اللہ کریم دے حکم دی خلاف ورزی کرن دا کوئی ارادہ نہیں دل تا پاک ہی لیکن بھول گئے اساں تا جان بوجھ کے غلطیاں کرنے ہیں تے وقت آکڑ رہنے ہیں اللہ دی نافرمانی کی تھی تے آکڑ گئے ملک صاحب نماز تا پڑھوا کے ٹکرا مارنیاں اللہ کو نمازہ تے رکھیے ایک نافرمانی کی تھی گناہ کیتا تے آکڑ گیا اللہ خطرے بندہ ایمان دے دائرے چنا نکل ونجے ملک صاحب روزے تے رکھو آکے واہ آپ نے کو بکھا مارونے کو اللہ روزہ تے رکھی ہوئی اللہ یعوذ باللہ گناہ کیتا تے آکڑ گئے کریں دے بھی جان بوجھ کے تے آکڑے بیٹھے ہیں تے آدم علیہ السلام بھول گئے
رب العالمین فرمائیں فَتَلَقَّى آدَمُ مِن رَبِّهِ كَلِمَاتٍ فَتَابَ عَلَيْهِ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ آیت نمبر 37 سورۃ البقرہ دے پہلا بارہ رب العالمین نے فرمایا اے بے تو بازو گملے باز انتو اے آدم علیہ السلام بی بی حوا تسا جنت چو چلے ونجو این درخت دے نیڑے تے نہیں ونجنا ہن تسا اتھا نہیں رہ سکتے چلو اتھوں چلے ونجو خیال جیرے ویلے جنت وچوں باہر حضرت آدم علیہ السلام عرض کریں اللہ آپ کوئی مینوں او کلمے دسیا جڑے کلمے میں پڑھا تے تو اللہ کریم میرے تے مہربانی والا جا فرماویں اللہ تو راضی تھی ونجے حضرت آدم علیہ السلام کو اللہ کریم فرمایا اے کلمے پڑھ دے ونجو تے میں اللہ توبہ تاری قبول کر گھنساں اللہ کریم کہنے کلمے ہانا سورۃ دنا سورۃ الاعراف القرآن یفسر بعضو بعضا اے میرے سامنے سورۃ الاعراف کھلی ہوئی ہے 8واں بارہ قالا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اللہ ساپڑے اتے زیادتی کر بیٹھے ہیں یہ کرتے ہیں سگی بخشش نہ کی تھی تے سارے تے رحمت نہ کی تھی اسا نقصان پاون والا وچوں ویسوں ایک کلمے پڑھ دے گئے تے اللہ توبہ قبول کرے دا گیا۔ جلدی توبہ کی تھی کہ نہیں؟ اللہ راضی ہونے چپ کر گیا ہو یہ گل تو سمجھاونی آئی جیرے بندے دا دل جیندے او بندہ جے بھول بھولے کے نال اللہ دی نافرمانی کر بھی باوے یا جان بوجھ کے کوئی غلطی تھی بھی ونجے آکے نہیں ویندا ہوندا جلدی توبہ جا کریں دے بس جلدی توبہ کرنا بندے دا کام میں جلدی معاف کرنا رب العالمین دا کام میں۔ اللہ راضیوں نے میں جو ایدے حوالے تو کو سنا ہے نا ہن تساں مسئلہ کیڑا سمجھی بیٹھے ہو بھئی بندے دا دل مردہ ہونا چاہیے یا دل زندہ ہونا چاہیے؟ جیرے چاندن دل زندہ ہوئے ذرا اچھا جواب دے میں تھوڑے واسطے رحمت دی دعا منگا دل مردہ ہونا چاہیے یا دل زندہ ہونا چاہیے؟ تے مردہ دل ہون دی کیڑی نشانی ہے بندہ گناہ کیتی رکھے تے دل اچ نیت ہوے توبہ چا کرے سا بعد وچ اے بعد دی توبہ دی نیت نال گناہ کرن والے دا دل جیندا نہیں ای بندے دا دل مردہ ہے۔ ہن تکڑے بیٹھے ہو تو میں قرآن دی ایک بئی مثال سنے نا اللہ کریم فرمائیں سورۃ صاد وچ وَاذْكُرْ عَبْدَنَا داؤد ذا الْأَيْدِ إِنَّهُ أَوَّابٌ۔ اے میرے سامنے آیت نمبر 17 سورۃ صاد 23 بارہ میں نے محبوب صلی اللہ علیہ وسلم ذرا حضرت داؤد علیہ السلام دا قصہ بیان کروا سنائید میں اللہ انہوں بڑیاں طاقتاں تا کیتیاں ہن میں اللہ بادشاہی عطا فرمائی انہو اواب بادشاہی ہون دے باوجود نبوت ہون دے باوجود ہر معاملے دے اندر اللہ لے پاسے توجہ کرن والا ہر ویلے اللہ دے پاسے دھیان اللہ کیڑی نعمتاں دتیاں ہن کہ انا سخرنا الجبال معه يسبحنا بالعشي والاشراق 4 بڑیاں کتاباں ہیں زبور شریف حضرت داؤد علیہ السلام کو اللہ دیتی تورات شریف حضرت موسیٰ علیہ السلام کو دیتی انجیل شریف حضرت عیسیٰ علیہ السلام کو دیتی تے قرآن مجید
آمنہ دلال صلی اللہ علیہ وسلم تے نازل کیتا ہے. حضرت داؤد علیہ السلام کو اللہ زبور شریف دیتی تے زبان دے اندر اتنی مٹھاس رہی، اتنا سوز رہی، ایڈی سونی آواز رہی حضرت داؤد علیہ السلام دی کہ جڑے ویلے زبور شریف دی تلاوت کرے نا پہاڑاں وچوں بھی آوازاں دیوں دی سبحان اللہ سبحان اللہ، پہاڑاں چوں آوازاں دی سبحان اللہ دی. اللہ بس اکھے نا وَالطَّيْرَ مَحْشُورًا جڑے زبور شریف دی تلاوت کرے نا اڑ دے پکھو بھی کھڑو ویندے ہن. وَالطَّيْرَ مَحْشُورًا پکھو بھی نال کٹھے تھی ویندے ہوندے ہن حضرت داؤد علیہ السلام دی زبان وچوں زبور شریف سنن واسطے. میروڑی خیال کرے اللہ راضی ہونے. کل اللہ اواب حضرت داؤد علیہ السلام دی عبادت دے کے اللہ دا ذکر دے کے زبور شریف دی تلاوت دے کے ساری دی ساری مخلوق دا دھیان اللہ لے پاسے تھی ویندائی. کل اللہ لام تالی لیا وَشَدَدْنَا مُلْكَهُ وَآتَيْنَاهُ الْحِكْمَةَ وَفَصْلَ الْخِطَابَ. میں اللہ حضرت داؤد علیہ السلام دی بادشاہی بڑی مضبوط بنائی، بڑی سمجھ تے دانائی عطا فرمائی تے اے جیاں میں اللہ کریم نے ملکہ دیتا کہ دو بندے جھگڑا پہ کرنے ہوئے نا اے جائی گل کرنی جھگڑا کرن والا دا رولا مکا دیونا. ہن تساں جاگ دے بیٹھے ہو تو میں قصہ سناواں. فرض کفایہ بھی ادا کرے نا تے باقی جنڈو والے گل بڑی اوکھی نے خیال کرے. اللہ فرمائے نے وَهَلْ أَتَاكَ نَبَأُ الْخَصْمِ حضرت داؤد علیہ السلام بند کمرے وچ عبادت پہ کرے نن چار چپیروں کندھاں چوکیدار کھڑو تن دروازے بھی بندن. حضرت داؤد علیہ السلام اندر اللہ دی عبادت وچ. اللہ فرمائے میرے حبیب صلی اللہ علیہ وسلم حل اتاک استفہام تشویقی او جنہ جھیڑا لایا ہی انہاں دی خبر توڑے تونی آئیے کہ نہیں. اللہ کیویں جھیڑے لاون والا دی خبر. اذ تصور المحراب حضرت داؤد علیہ السلام اللہ دی عبادت میں کریں ننا کہ کدھا لے پاسوں دھرک مار کے دے بندے آ گئے. اساں جی میں سارے احباب بیٹھے ہیں بجائے دروازے کل آمر دے کوئی بندہ جو کندھا لے پاسوں چھال مار کے اندر آ ونجے اساں حیران تھیسوں کہ نہیں. کمال ہے کندھا لے پاسوں دھرک مار کے آ گئے. اذ تصور المحراب کندھا لے پاسوں دھرک مار کے تے بندے آ گئے عبادت خانے وچ. اذ داخلوا علی داؤد ففزع منہم جڑے حضرت داؤد علیہ السلام دے سامنے آئے اللہ دا پیغمبر گھبرا گئے. اے کون ہیں بھائی؟ کندھا لے پاسوں آ گئے دھک مار کے چھال مار کے جڑے ویلے گھبرا گئے قالوا لا تخف او دھک مار کے آون والے بندے آکھن لگے ڈر نہیں گھبرا نہیں. بھائی تسا جو کندھا لے پاسوں آ گئے او دھک مار کے کمال ہے میں ڈرا نہیں. تسا دشمن ہو سجن ہو کون ہو؟ آکھن لگے خصمان بغا بعضنا علی بعض فحکم بیننا بالحق ولا تشتت وہدنا الی سواء الصراط. ساڈا آپس وچ جھگڑا ہے رول ہے اساں تواڈے کولوں فیصلہ کراونا ہے. ساکو چوکیدار آمن ننے دے کندھا لے پاسو آ گئے دھک مار کے فیصلہ ٹھیک ٹھیک کرے کہندی سیڈ نہیں گھننی طرفداری نہیں کرنی. ہاں دسو کہ رولا تواڈا؟ ایک وچوں بول پیے
آخر لگا ان ھذا اخی لہو تسون ناجا ولی ناجۃ واحدہ آخ اے میرا بھائی کھڑوتا ہوا ہے ایدیاں 99 دمبیاں کیڑی شے چپ کر بیٹھو اللہ دے بندے کیڑی شے 99 تے ولی ناجۃ واحدہ 99 دمبیاں دا مالک میرے کول ایک دمبی ہے فقال اکفلنیھا میں کو اد ایک بھی میں کو چڑے جو سینکڑا پورا تھی ونجے وعزنی فی الخطاب ہے وڈا چلاک میں بھولا بننا سادہ بننا اے وڈا توبہ کینچیاں کو زبان چل دیس میں کو آدھا 99 دمبیاں میڈیاں جیرے ویلے چرن وینیاں تو ہک دے پچھو اوکھا تھی نے کا پٹھا کھدنا پوندائی اجڑ نال چھوڑنے رلی ملی ودیرہ سی پانی دا انتظام کرنا پوندائی دھوب چھاں دا خیال کرنا پوندائی کا پٹھا آنا پوندائی دھوب چھاں دیکھنی پوندی وی جے کر ہک دمبی میرے اجڑ جرلا دے سے میں کچھ دے سے ساریاں تکلیفاں تو بچ ویسے ہے وڈا چلاک میں کو جواب ہی نہیں آتا میں کیا کھاؤں کون سن دے بیٹھے ہو کون حضرت داؤد علیہ السلام فرمایا لقد ظلمک بسوال ناجاتک الی نیاجہ وڈی زیادتی کی تیس بڑا ظالم آدمی ہے بھائی 99 دمبیاں ہن پیاں تے ہک دمبی تیرے علی بھی منگ دے جو سینکڑا پورا تھی ونجے بڑی زیادتی ہے بھائی کمال ہے فرماون لگے وَإِنَّ كَثِيرًا مِّنَ الْخُلَطَاءِ لَيَبْغِي بَعْضُهُمْ عَلَى بَعْضٍ إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَقَلِيلٌ مَّا هُمْ ایو جے جڑے شریک ہوون ایک دوجے تے زیادتیاں کرے دے رانے ہونن ہاں جڑا ایماندار ہوے چنگے عمل کرن والا ہوے او دوجھا تے زیادتی نہ کرے دا وکھری گل ہے لیکن اے جے بندے بہوں گھٹ ہوندن جڑے دوجھا تے زیادتی نہ کرن وڈی زیادتی کیتی اے جڑے حضرت داؤد نے گل کیتی دوئے ہسن لگے دوئے کھلن لگے ہسن لگے ایک دوجے کو دے کے ہسن تے آسمان تے چڑھ گئے سن دے پہ ہس دے ہی وینن اٹھ دے ہی وینن آسمان تے چڑھ گئے حضرت داؤد کو تا خیال آیا جو اے انسان نہ نیتا فرشتے ہن کون ہن فرشتے اے تا میرا امتحان کرنے ہن اوہو اللہ فرمین وَظَنَّ دَاوُودُ أَنَّمَا فَتَنَّا جرولے دوئے کھل کے ہس کے آسمان تے چڑھ کے غیب تھی گئے تو حضرت داؤد کو خیال آیا اے تا اللہ نے میرا امتحان کی دے ہے اب آوت گل یاد کرے ہے حضرت فرمایا کیرا تولا جھگڑا تیرو لے ہک وچوں آکھن لگا ایندیاں 99 دمبیاں میری ہک دمبی ہے تے ہک دمبی بھی میرے کول منگ دے جو سینکڑا پورا تھی ونجے تے حضرت داؤد کے فرمایا یار وڈا ظالم ہے وڈی زیادتی کیتی تے دوئے کھل کے تے اتو دے چڑھ گئے غیب تھی گئے حضرت داؤد کو تا خیال آیا با ہک دی گل تا سنی ہم دوجے دی بھی سننی آئی دوجے دی بھی سننی آئی فیصلہ تا دیونا ہے ہک بندے تا گل کیتی ہے جو میری ہک دمبی ہے ایدیاں 99 ہی نا ہک بھی میرے کو لو منگ دا جو سینکڑا پورا تھی ونجے ایدی تا سن کی دی ہم دوجے دی بھی سننی آئی لیکن میں تا دوجے دی نہیں سنی تے پہلے فیصلہ چلیتا جو ظالم ہے ہاں اتا اللہ میرا امتحان کی دے احباب خیال حضرت داؤد علیہ السلام نبی بھی ہن بادشاہ بھی ہن اللہ راضی انہیں مسئلے کو سمجھو نبی بھی ہن آنکھو چاہ مسئلہ سمجھا وہاں نبی بھی ہن بادشاہ بھی ہن سمجھ رہے مسئلے کو اللہ کریم نے فرشتہ کو
انسانہ دی شکل دے کے بھیجے تاکہ حضرت داؤد علیہ السلام دے سامنے ون کے اے گل بات کرن وقت دے بادشاہ کو چاہی دے کہ جیرے ویلے عوام دا فیصلہ کرن لگے دوہاں پارٹیاں دی سننی چاہی دیے اے حضرت داؤد علیہ السلام کو سمجھاون واسطے رب العالمین نے فرشتے بھیجے ہن تاکہ فیصلہ کرن لگے اپنی قوم تے عوام دا اپنے لوگاں دا جڑے ملکی جنان تے دعا دی سن کے فیصلہ کرن تے حضرت داؤد علیہ السلام تو جلدی تھی گئی جیرے ویلے ایک دی سن کے فیصلہ دتا بڑی زیادتی کیتی حصہ لیکن فوراً خیال آئے اوہ ایک دی سنی ہم دوجے دی سننی آئی اللہ فرمیدن فاستغفر ربہ وخر راکعا وناب فوراً حضرت داؤد نے اللہ تو معافی مگنی شروع کر لیتی سن دے پہ اصل ایک گل میں نے سنی آئی استغفار کی تے اللہ میں کو معاف کر دعا دی سن کے فیصلہ دیونا ہم جلدی ہو گئی ہی دی سنیم خرارا کے وناب اللہ دے سامنے جھوک گئے اللہ لے پاسے توجہ شروع کر لیتی پروردگار میں کو معاف چا فرما دعا دی نیم سنی تے فیصلہ جانتم رب العالمین فرمیننا فغفرنا لہو ذالکا میں اللہ کریم نے حضرت داؤد علیہ السلام کو بخش لیتا معاف کر دیتا میرے پیغمبر ایتا نمونہ ہے میں اللہ کریم اگوہ سے تو سمجھاونا چاہنا ہم اے نشانی ہے دل جی دے ہومن دی کہ سر جائی کمی بیشی تھی ونجے بندہ توبہ کرن دے اندر ذرا برابر بھی دیر نہ لاوے حضرت آدم علیہ السلام توبہ دیر لئیے نا حضرت داؤد علیہ السلام دیر لئیے اساں گناہ کیتیا تے نیت توبہ چا کرے سوں دھوکے شیطان دا او میاں سفری ہویو اتے سفری ونجنئی کر سفر دا تیار سمانے کر تیاری سفران دی ونج سمنئی مسافر خانے بن ٹکٹاں گڈی مول نہ چڑے گڈی ونجنئی دیس بگانے ہر سٹیشن تے آجد ہو سے گل سمجھے سولانے بندہ ہمت تک کرے آپ صلی اللہ علیہ وسلم فرمینن بنی اسرائیل دا ایک بندہ 99 قتل کیتے ہوئے ہمیش کتنے 99 پنڈی گھیب دے اندر تو آدھے پنجابی ضلع اٹھا کے نا ان دی تحصیل ہے پنڈی گھیب دے اندر ایک بندہ گزرے انہی 99 قتل کیتے ہوئے ہیں یہ تو ساری این صدی دی گل ہے اللہ اللہ تے 99 قتلہ تے حیران تھی دے پہ ہو امریکہ جری وحشیانہ بمباری کی تھی افغانستان تے لکھاں لوگ موت دا شکار تھی گئے اللہ رب العالمین ظالمہ کو اپنے ظلم دا انجام دکھاویں ہون چیک دے اپنے جرولے یہودی فوجی مرن لگے ہون چیک دے اساں دا اس ویلے یا کھائی تو کو کہرا پتہ حباب سادے لوگوں دیہات جران دے ہو پہلا جرا حملہ تھیا یا افغانستان تے پہلا حملہ میں اون رات چمن دے اندر تقریر بیٹھا کرے نام کوئٹے تو تقریباً 145 کلومیٹر اگو سفر ہے تے پرو افغانستان صرف 1.5 میل ہے 10:15 بجے رات میں تقریر مکئی 10:30 بجے اساں BBC سنی تو BBC خبر دیتی ہنے حملہ تھی افغانستان تے اور لوگ کتنے دکھی تے پریشان تھے میں بیان نہ کر سکتا چمن دے لوگاں دی تے رشتہ داری افغانستان والے نال کاروبار لین دین آ ونجے دوستی ہے تعلقات ہیں سویرے میں کوئٹے آیا میری اتھا تقریر ہن ہر پاسے بھائی بھا لگی ہوئی آئی عمارتاں سڑیاں پئیاں ہن ویرانی ہی ویرانی آئی حیران تھی گئے ایئرپورٹ بند تھی گیا اسا جہاز تے اسلام آباد آونا آئی ایئرپورٹ بند تھی گئے بساں تے آونا پہ بڑی لوگ دکھتے تکلیف وچ ہاں خیال کرے طالبان دے ہاتھی چو حکومت لگی گئی اقتدار لگا گیا جملہ دھیان نال سنے حکومت دا لگا ونجنا اے مومن دی شکست نہیں ہو دی سن دے بیٹھے ہو اقتدار تے کرسی دا لگا ونجنا اے مومن دی شکست نہیں ہو دی
مومن دی شکست اون ویلے ہوندی ہے جڑے ایمان ضائع کر باوے تے افغانستان وچ ہری ہے شاخ تمنا ابھی جلی تو نہیں ہری ہے شاخ تمنا ابھی جلی تو نہیں دبی ہے آگ جگر کی مگر بجھی تو نہیں جفا کی تیغ سے گردن وفا شیاروں کی کٹی ہے برسر میدان مگر جھکی تو نہیں آہا یا تازہ کر دی جنہیں خدا دی قسم ہوں اے 99 قتل والا میں حدیث پاک والا قصہ سناونا ہے لیکن ہی قرآن پاک دا انداز بھی سنی ونجو اللہ فرمائے الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم ایمانا وقالوا حسبنا اللہ ونعم الوکیل آیت نمبر 173 سورۃ آل عمران چوتھا بارہ غزوہ احد وچ تارے چ کوئی حج سے بیٹھے نا ہاتھ کھڑا کرو نا ذرا میں پوچھدا کہ ہے نا اللہ مزید تو قوت توفیق عطا فرماوے گھبرا دے کہ وہ حج سے کون بیٹھے نا ماشاءاللہ ماشاءاللہ میں حج سے بار گلے پوچھدا مدینہ شریف جڑے اللہ تو گھن گیا اسی غزوہ احد دے مقام تے گیا اسو احد پہاڑ تے آہا 70 صحابہ کرام جڑے شہید ہیں انہاں دیاں قبراں ایسے بیٹھیاں ہوئے اتھا کتنے دربار بنے پے ہیں ایسے کوئی بازار بنا پیا اسی کبا کوئی بلڈنگ کشے کو نہیں کمال ہے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ صلی اللہ علیہ وسلم دا چاچا اون دی قبر دا روزہ کتنا اونچا ہے دربار کتنا اونچا ہے کچھ کو نہیں بس ہائے ہائے جے کر کے دی قبر اتے دربار بناون دی گنجائش ہوندی تا آمنہ دلال سکے چاچے دی قبر دے دربار بناویں نا او چاچا حمزہ جنہیں چاچے حمزہ دی شہادت تو بعد آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا ہے اے لوگو میں آمنہ دلال نو اللہ دی قسم ہے جے اگر اگلے سال تک میں جیتا رہیا ایک چاچے حمزہ دے بدلے وچ 70 قریشیاں دا سردار قتل کرے سا ایڈا دکھ ایڈا غم امام الانبیاء دی اکھیں وچوں ہنجو باندے پین چاچے حمزہ دی لاش دے 13 ٹوٹے دے کے تے حضرت حمزہ دا 70 بار جنازہ پڑھایا نے کتنی دفعہ جنازہ آنکھوں چل رضیوں نے کتنی دفعہ 70 دفعہ جنازہ پڑھایا ہے آپ صلی اللہ علیہ وسلم تو 170 واری کیویں جنازہ 70 صحابہ شہید تھے آپ صلی اللہ علیہ وسلم ایک صحابی دی میت منگویندے ہن نال حضرت حمزہ دی میت بھی پئی ہے کٹھا جنازہ پڑھایا نے بس صحابی دی لاش چوا کے بھیج چھوڑی نے دوجے دی لاش منگوائی نے بس جنازہ پڑھایا نے حضرت حمزہ دی لاش پئی رہی ہے دوجا چوا کے تیجا میت سڑایا نے تیجا جنازہ حضرت حمزہ دی لاش پئی رہی 69 بندے بدل گئے میتاں بدل گئیاں حضرت حمزہ دی میت پئی رہی ہے 70 وار چاچے حمزے دا جنازہ دا پڑا ہے لیکن حضرت حمزہ دی قبر دے دربار نہیں بنایا ایڈا دکھ ایڈا غم پیار بھی نال حضرت حمزہ دے لیکن اگر کہہ دے قبر اتے دربار تے مزار تے گنبد بناون دی گنجائش ہوندی آمنہ دلال چاچے دی قبر تے بناویں نہ صحابہ دی قبر تے بناویں نہ جڑے 70 صحابہ شہید ہے کوئی دربار ہے صاحب کوئی دربار نہیں کوئی مزار نہیں اللہ راضیوں نے ایسا ولیاں کو منے نے قرآن میرے ہتھی چے لا الہ الا اللہ محمد الرسول اللہ قرآن پاک میرے ہتھی باوضو خدا دے گھر ہی بیٹھا جنہ کو اللہ دا قرآن ولی آکھے جرا انہ کو ولی نہیں منے دا وہ بے ایمان ہے مسلمان نہیں بیا میں کیا کھاں جنہ کو اللہ دا قرآن ولی آکھے جرا انہ کو ولی نہ منے وہ کافر ہے ولیاں دی شان برحق مقام برحق درجہ برحق لیکن اللہ دے ولیاں کو منن دے ایمان ہے بندہ ولیاں دے طریقے تے چلے انہاں دی تعلیمات تے چلے جڑے او مسئلے سمجھا گئے انہاں مسئلہ تے عمل کرے
حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ انہاں دے کول 10 سال تو ایک بندہ رہی ہے لیکن بیعت نہیں کی تھی، مرید نہیں بنا، 10 سالاں تو بعد ونجن لگے۔ حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ فرمایا اتنی مدت جو تم میرے کول رہی ہیں کیوں آیا ہمیں؟ آکھن لگا حضرت میں تہاڈا مرید تھی بنایا ہم لیکن میں 10 سال تو نہیں رہیا، کوئی تہاڈی کرامت میں نہیں ڈٹھی، کرامت نے کہا تا مرید تھی وا۔ حضرت جنید بغدادی رحمت اللہ نے فرمایا 10 سالاں وچ میرے کول کوئی کرامت نہیں بھی ڈٹھی، اے میں کو دس انہاں 10 سالاں وچ میں کوئی عمل نبی دی سنت دے خلاف ڈٹھا بھی کہ نہیں بھی ڈٹھا؟ آکھے نہیں جی، تہاڈی زندگی دا کوئی عمل امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی سنت دے خلاف نہیں ڈٹھا۔ حضرت جنید بغدادی فرمایا اپنی ساری زندگی نبی دی سنت دے مطابق گزارنا اس تو وڈی کرامت کیڑی ہوے؟ بندہ رو پیا کہ حضرت میں کو مرید بنا گنو۔ ولیاں دے اساں قائل ہیں منے دے ہیں پر اللہ دا ولیوں ہوندا ہے جیندی اکھ وچ حیا ہووے، جیندا دل صفا ہووے، زبان تے ذکر خدا ہووے، وجود تے سنت مصطفیٰ ہووے صلی اللہ۔ پیر دی صورت سیرت ڈٹھیاں آوے رب رسول نہ یادے، اس پیر نو ایک بہروپا سمجھے اون دی نیت وچ فسادے، یہ شک ہوئی چا گھر ٹکاویں کرے عرض فقیر دی یادے، بس کم تر جھوٹیاں پیرانے کیتے وسدے گھر بربادے۔ میں بھی خود ایک مرشد دا مرید ہاں، اساں اللہ دا ولی کو منے نے جندی زندگی نبی دی سنت دے مطابق ہوئے، ولیاں دی شان برحق لیکن قبر اویں بناونی ہے جویں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا نہا رسول اللہ یبنا علیہ، آپ صلی اللہ علیہ وسلم منع کیتا ہے قبر دے اتے کوئی دربار نہ بنایا ونجے، کوئی کمرہ نہ بنایا ونجے، کوئی بازار وڈا نہ کیتا ونجے، نبی سونے منع کیتا ہے۔ ولیاں دی تعلیمات تے چلو تے قبراں دی زیارت دا بھی میں کہلا مت آکھو میں قبراں دی زیارت کو نہ منے دا، قبراں دی زیارت دا بھی میں قائل۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا زور القبور فإنها تذکر موتاکم وتزہدکم فی الدنیا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا قبراں دی زیارتاں تے گئے کرو، قبراں دی زیارت کرن نال تو موت یاد آسی، آخرت یاد آسی، دنیا تو تیرا دل ہٹ ویسی۔ قبراں دی زیارت دا مقصد ہے جو آخرت یاد آوے، بندہ ونجے انہاں واسطے دعا منگے، قرآن پاک پڑھے تلاوت کر کے تے دعا منگے اللہ میں تیری رضا واسطے تلاوت کیتی ہے، جڑیاں صورتاں میں کو یاد ہن او میں زبانی پڑھ چھوڑیاں، جڑیاں صورتاں یاد ہن میں یادی پڑھ چھوڑیاں، اللہ اے ثواب انہاں دی روح کو پہنچا دے، اللہ انہاں دی روح کو ثواب بھی پہنچا چھوڑے دے، بندے دا اپنا ثواب بھی گھٹ نہیں تھی وانڈے دا نا مرد۔ اے بھائی صاحب بڑا قیمتی سوال کیتا ہے بھائی قبرستان مرد ونجن یا عورتاں؟ قال النبی، بہت پیارا سوال، اللہ انہاں کو جزائے خیر دے دے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا لعن اللہ زائرات القبور والمتخذین علیہا المساجد والسرج۔ یہ حدیث شریف ہے، اجازت دے تو میں مانا کرا چاہ۔ حدیث شریف ہے، میری آپ کو گال نہیں لتسو نراغ نہ تھی ونجو، اچھا تھی ونجو تک کہ مسئلہ تو میں کرنا ہے۔ لعن اللہ زائرات القبور، آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں جیڑیاں بیبیاں جیڑیاں مائیاں قبراں دی زیارتاں تے ونجن انہاں تے اللہ دی لعنت ہوے، والمتخذین علیہا المساجد والسرج، جڑے قبراں دے سجدے کرن انہاں تے بھی اللہ دی لعنت ہوے۔ نبی سونے فرمایا جڑے قبراں تے دیوے ونج بالن انہاں تے بھی اللہ دی لعنت ہوے۔ کیڑی سخت وعید ہے اللہ، عرض بیا کریں نہ ہم 70 صحابہ شہید تھی گئے، 70 صحابہ زخمی بھی تھی گئے، آپ نے 70 شہیداں دا جنازہ پڑھایا ہے، انہاں کو دفن کیتا ہے احد پہاڑ دے قریب، تے 70 زخمیاں کو نال لا کے آمنہ دلال واپس آدے پین، تے مکے والے لوگاں نے پچھو بندے بھیج دیتے، عبدالقیس قبیلے دے بندے آ گئے۔ مسلمانوں ٹھہرو ٹھہرو، صحابہ ٹھہر گئے کہ گل ہے
کہ اساں آئے مکے والے بندہ دی طرفوں تے تو کو دسن آئے ہیں آدھے پینے پچھوں ہن تا انہاں تواڈے 70 بندے شہید کر سٹن 70 بندے تواڈے زخمی کر سٹن ڈرو ڈرو فخشوہم انہاں دا اسلحہ بھی زیادہ ہی ہے تعداد بھی زیادہ ہی ہے طاقت بھی زیادہ ہی ہے انہاں ایک نو بھی جیندا نہیں چھوڑنا آدھے پیوے پچھوں تواڈے 70 زخمی ہو گئے 70 بندے تواڈے شہید تھی گئے انہاں ایک نو بھی جیندا نہیں چھوڑنا آدھے پیوے ساتھ کو دسنا ہے احباب اللہ واسطے سبحان اللہ کھن واسطے تیار رہے جنہ دا ایمان پکا جواب اچا دے سن اللہ فرما دے فزادہم ایمانا دشمنہ دیاں دھمکیاں وسدیاں گئیاں تے میرے نبی دے صحابہ دا ایمان زیادہ ہوندا گیا قالوا حسبنا اللہ ونعم الوکیل او سکو دھمکیاں دیون والے ہو ڈراون والے ہو اللہ کریم سانو کافی ہے تعداد ساری تھوڑی ہے گیری بنوا گنتی ساری تھوڑی ہے دا کہ بنوا اصلہ کوئی نہیں گیری بنوا 70 بندے شہید ہو گئے 70 زخمی ہو گئے کیرا ہر جے حسبنا اللہ ونعم الوکیل اللہ واہ واہ کم بناون لے اللہ فتح دیون تے آیا اساں کمزوراں کوئی فتح دے سکدے 99 بندہ دا قاتل حیران تھی نہ لوگ 99 قتل امریکہ بدماش نے لکھ مار سٹے اللہ ممکن ہے ہر شے ممکن ہے لیکن اللہ دی پکڑ تو ڈرنا چاہیے تو مشو مغرور بر حلم خدا دیر گیرت سخت گیرت مر تو رہا اللہ پکڑن تے آوے اللہ دی پکڑ بڑی ڈاٹھی ہے لیکن 99 بندہ دا قاتل دل دے اندر خیال آیا سا ہائے میں توبہ چا کرا ہون تو نہیں بڑیاں نافرمانیاں کیتیاں بڑے بندہ دے قتل کیتا ہے ہائے ہائے کے بنسی معافی چا منگا متا میری جہنم جنت رال تبدیل تھی ونجے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندنا ایک صوفی صاحب دے کول ونجوڑا ہے راہب دے کول راہب صوفی نو سرے نے انہاں آکھن لگا 99 بندہ دا قاتل میرے واسطے بھی توبہ دی گنجائش ہے کہ نہیں میں منت کرے نا صوفیاں تو مسئلہ نہ پوچھے کرو مسئلہ پوچھا کرو عالمہ تو کہہ دے تو صوفی صاحب دی نیکی برحق کے یار متا کو میں صوفیاں نہ مخالف ہاں صوفی صاحب دی نماز برحق روزہ رکھنا برحق تلاوت کرنا برحق عبادت کرنا برحق چاشتے اوابین تے اشراق دے نوافل برحق صوفی صاحب دی نیکی برحق ہے لیکن مسئلہ عالم کو پوچھنا چاہیے دے اے صوفی صاحب راہب کہ میں 99 بندہ دا قاتل ہاں معافی دی گنجائش ہوں کر نہیں اس نے کہا اچھا وا چل تو ہی صحیح او کوئی پھڑگا سٹا سینکڑا پورا دا تھی وے ہون بھائی 100 بندہ دا قاتل بن کے ودا ہے ایک بندہ مل گیا کہ مسئلہ پوچھنا ہے او عالم ای عالم ای پوچھ مسئلہ کے پوچھنا ہی اگر 100 بندہ دا قاتل ہاں میرے واسطے کوئی توبہ دی گنجائش ہے کہ نہیں اگو عالم آکھن لگا 100 بندہ دا قاتل کیوں نہ ہوئے لیکن دلی شرمندہ تھی ہے تے توبہ خالص نیت نال کرنا جانا ہے وہ فلانی وستی دے اندر لگا وانیا اتھا نیک لوگ راندینا یا بدون اللہ وحدہ وستی والے لوگ صرف اللہ دی عبادت کریں اللہ نال شریک کینو نہیں بنے دے منتا منوتیاں دے تا اللہ دیاں سجدے کریں تا صرف اللہ کریم دے نظرہ نیازہ دے تا صرف اللہ کریم دیاں اوکھے ہوئے زبان نال پکارا کریں تا صرف رب العالمین دیاں انہا عبادت کرنے والے وستی والے بندہ دے کول چلا ونیا جڑے اللہ دی خالص عبادت کریں توحیدی ہی نا انہا نال رل ون اللہ کریم تو معافیاں منگ اللہ کریم بخشنے سیاہ توحید
توحیدیاں والی بستی دے پاسے بندہ ٹر بھی ہے رستے تے موت آ گئی ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نا عذاب والے فرشتے بھی آ گئے رحمت والے فرشتے بھی آ گئے آپ دی فرشتاں دا جھیڑا لگ گیا ہے عذاب والے فرشتے آکھن 99 بندہ دا قاتل ہے جہنم والے پاسے دی روح نو گھن ونجنا ہے رحمت والے فرشتے آکھن نہیں نہیں توبہ دی نیت نال ویندا پیا ہے جنت والے پاسے اثر روح نو کھڑے نے ہیں رولا کیویں مکے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمیندے نا اللہ فرمائے فرشتوں جھیڑا نہ کرو زمین کچھو جے کر توحیدیاں دی بستی دے قریب ہویا تا وادی نو جنت والے پاسے گھن ونجنا ہے تے جے کروں دے گل پرے ہویا وادی نو جہنم والے پاسے گھن ونجنا ہے تے جڑے کچھن لگے آمنہ دلال فرمیندے نا توحیدیاں والی بستی تو اجن پرے ہے فاصلہ بہت زیادہ راندا ہے عذاب والے فرشتے تیار تھی من لگے جو گھنویں نہیں دی روح نو جہنم والے پاسے اے تا پرے ہے آمنہ دلال فرمیندے اللہ کریم نے بندے دی توبہ قبول کرے دے ہوئے زمین فرمایا زمین نال تھی ونجے ہاں زمین نال تھی گئی بستی قریب تھی گئی اللہ کریم نے حکم دیتا رحمت علیہ فرشتے نو جنت گھن ونجو گیا جنت وچ بندہ غلطی کر باوے توبہ چا کرے سچے دل نال جلدی جلدی اے نشانی ہے جو بندے دا دل جیندے ہے ہن خیال کرے جے چاہندے ہو دل جیندا رہے چاہندے ہو جلدی رسول اللہ راضی ہونے دل جیندا رہے یا مردہ رہے جیندہ رہے کہ مردہ رہے دل کیویں جیندہ رہسی اللہ بے ذکر اللہ تطمئن القلوب دل کو سکون ملتا ہے دل جیندہ رہتا ہے اللہ دے ذکر نال تے اللہ دا سب تو بڑا ذکر قرآن ہے بچہ قرآن دا حافظ بنائے آہا جتنے تک قرآن دی تلاوت کریں دا راسی دل جیندہ راسی کیوں جو دل جیندہ رہا دے قرآن پاک دی تلاوت نال دل کو سکون مل دے قرآن دی تلاوت نال بچہ نو حافظ بناؤ آپ کوشش کرو قرآن پاک دی تلاوت دی جے کر قرآن نال نسبت دے تعلق بن گیا دل جیندہ راسی دل جیندہ ریاتا بندے نے کامیاب ہونے میں دعا گو ہاں بچے واسطے بھی ادارے واسطے بھی والدین واسطے بھی اللہ کریم اے انہاں دی کوشش تے نیکی قبول فرماوے بھائی صاحب انہاں دے بچے واسطے خصوصی دعا کرنی ہے میں آپ ہی آپ میرے واسطے دعا کرو میں کوئی بڑا شوق ہے اللہ حفظ قرآن دی میں کو سعادت عطا فرماوے انہاں دے بچے دا احسان اللہ ماشاء اے سامنے بیٹھا ہے احسان اللہ واسطے دعا گو اللہ سارے محترم عزیزم احسان اللہ کو جلدی جلدی حفظ قرآن دی سعادت عطا فرما اللہ کریم خوشی نہ دے والے صاحب کو باقی اعزاء قارب کو سب کو یہ خوشی اللہ دنیا دے اندر جلدی جلدی ناکھیاں نال لکھا حفظ قرآن دی سعادت حاصل کر گنے اللہ جنہاں دی اولاد نہیں انہاں کو صالح اولاد عطا فرما اللہ جنہاں دی اولاد ہے انہاں دی اولاد کو نیک بنا قرآن پاک دا حافظ بنا قرآن مجید دا عالم بنا اللہ جنہاں دی اولاد ہے انہاں دی اولاد نو قرآن و سنت تے عمل کرنے دی توفیق عطا فرما والدین دی فرما برداری عطا فرما اللہ والدین نو اپنی اولاد تے شفقت کرنے دی توفیق عطا فرما میرے کول بیان کرنے چ اللہ کوئی کمی بیشی تھی ہوئے تو رحمت نال معاف فرما سنن والا کول سنن کوئی سستی ہو گئی ہوئے اپنی رحمت نال معاف فرما اللہ جنہ سارے بھائیوں نے جی ضرور ضرور اللہ این ملک پاکستان دے اندر جرا پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ اس بنیاد تے ملک قائم تھیا ہے اللہ سا کوئی ناکھیاں نال اسلامی نظام دیاں بہارا ملک پاکستان ہی لکھا اللہ اسلامی نظام حکمرانہ کو نازل کرنے دی ہمت عطا فرما اختلاف تو افتراق تو تشدد تو اللہ محفوظ رکھ رحمت فضل و کرم نال نواز پروردگار اساں گناہگار ہیں لیکن تیری رحمت دے امیدوار ہیں سارے جسمانی روحانی بیماروں کو شفا کاملہ عطا فرما پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما جنہ سارے بھائیوں نے اج دے این قرآن و سنت دے بیان دا انتظام کیتا ہے اللہ انہاں دی محنت تے کوشش ساری حاضری احباب دا ذوق و شوق قبول فرما کے آخر دی نجات دا ذریعہ بنا صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین رامان کیسٹ ہاؤس نیو لاری اڈا کرور کوٹ آج کے پروگرام کی تمام قسطیں